بسم الله الرحمن الرحيم نعرہ تکبیر الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اے تھوڑی جنی آواز کھولو ہم جی میں پہلے کھولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم
عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ الآخر وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ صدق اللہ العظیم۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تحلیلات، اکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا مالی کے، خالی کے، راضی کے، داتا گنج بخشے، رنج بخشے، لج پالے، غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل، ختم الرسل، دنائے سبل، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تیرے تے میرے دلان دی بہار، جناب و سیدنا محمد الرسول اللہ، ذرا گج کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس۔ تساں احباب نو اس بات دا علم ہے کہ میرے 3 جمعہ دا عنوان اشتہار تے لکھیا گیا سی، جدے وچوں پہلا اخلاق مصطفیٰ، دوسرا رحمت للعالمین یعنی رحمت مصطفیٰ، تیسرا سی سیرت النبی صلی اللہ علیہ وسلم۔ میں 2 جمعہ تو آقا دی شان بیان کر رہے ہیں، اور آج انشاءاللہ آخری جمعہ، اس مسجد چ آخری جمعہ نہیں، نبی دی سیرت سے آخری جمعہ انشاءاللہ، ثم انشاءاللہ اگے تو پھر اسی اگلے جمعہ تو اپنی ترتیب نو سیٹ کران گے، جری ترتیب دے مطابق پورا سال جمعے پڑھائے جان گے، کیونکہ گو رمضان آ رہے ہیں۔ حضرات ذرا غور کیجئے، میں او گلہ بیان کران گا جڑیاں پچھلے جمعے رہ گئیاں سن، او گلہ ہرگز بیان نہیں کرنیاں جڑیاں پہلے ہو گئیاں نے، گل ٹھیک ہے نا؟ اور آئیے نبی دی شان سنن دا مزہ بھی ادو ہی ہوندا ہے جدوں حدیث بھی صحیح ہوئے بھی نویں، اے نہیں پرانی ہوئے۔ اس واسطے میں جڑی قرآن دا آیت مبارکہ مقدسہ مطہرہ تساں احباب دے سامنے، جڑی قرآن دی آیت مبارک تساں احباب دے سامنے تلاوت فرمائی ہے، او دے اندر اللہ پاک نے بات کہی ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، تحقیق لوگوں تو آڈے کو ایک نبی آیا، ایک اون والا آیا، اور نبی کون آئے نے؟ جس نبی دیاں تمہاں آن تو پہلے مشرق چ بھی پہ گئیاں نے، تو اچھی بولو مغرب چ بھی پہ گئیاں نے۔ میں بات کہن لگا ماں، جتھے آج دے جمعے دی انتہا ہوئے گی، بلکہ جتھے مفسرین دی کلمہ دا نبی دی شان لکھن دی انتہا ہوندی ہے، اتھو میرے نبی دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ اسی بیان کریے کر نہیں سکتے، آقا دی شان دا حق ادا سی کر سکتے نہیں، لیکن پھر بھی تانو سیرت دے کچھ پہلو سناواں گا، اور دعا گو ہاں اللہ جو سنیا جو سناوے اللہ اتھے بٹھا کے تانو اللہ عہدے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ ذرا اونچی آمین کہہ دیو۔ آئیے غور کیجئے،
فرمایا رسول آیا تواڈے وچوں عزیز علیہ ما آنیتم، اس نبی نو تواڈیاں تکلیفاں گراں گزردیاں نے. پنجابی چ ترجمہ کراں، کنڈا امتی دے پیر چکھو بدا تکلیف محمد دے سینے چندی ہے صلی اللہ علیہ وسلم. حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. او جڑا نبی آیا اونوں اے بڑی ناپسند چیز ہے کہ تسی جہنم دے راہ تے ترو. اور نبی تواڈے تے بوجھ پان نہیں آیا، بوجھ لان آیا. تواڈے اُتے کسے قسم دے عبادتاں دے بوجھ لا لو جڑی اج کل رسومات نکلیاں نے. شب برات تانوں پتہ ہی ہے دا انہاں چیزاں دے نبی پاک بوجھ پان نہیں آیا، لان آیا. اور آئیے اللہ نبی پاک دیواری آئی. اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونے اعلان کر دیو. اللہ جی کی اعلان کرنا ہے؟ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اور نبی آن والا کی یہ حریص علیکم، او حریص ہے کی جی بولو او حریص ہے تے جس ذات نے نبی نو بھیجے ہے او ذات دیاں واریاں آئیاں. فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم. میرا دیکھو ذالکم اللہ ربکم فتبارک اللہ احسن الخالقین. اور رب رب العالمین ہے جڑا نبی آیا حریص علیکم میں. آئیے ذرا غور کیجئے ایدی مثال قرآن چو دے دیا. اور نبی مشکلات بن کے نہیں آیا بلکہ مشکلات دور کرن والا بن کے آیا، پریشانیاں دین والا نہیں بن کے آیا، پریشانیاں لان والا بن کے آیا. او مدینے دی منڈی لگی ہے، مدینے تو باہر ایک قافلہ آیا، اونٹ فروخت کرن والا قافلہ آیا. اللہ اکبر کبیرہ. ایک قافلے نے کر کے مدینے دے باہر آ کے پڑاؤ کیتا ٹھہر جاندے نے. میرے نبی نو خبر مل دی ہے کہ اللہ دے نبی نو اے بات دی خبر ملی نا کہ مدینے دے باہر اونٹ فروخت کرن والا قافلہ آیا ہے. میرے پیرنج کر کے معاشہ دے کر چوٹھے تے چل دے اس قافلے دے کول پہنچے نا. اللہ اکبر کبیرہ. اس قافلے دے کول پہنچے نا. میرے نبی نو لال رنگ دا اونٹ بڑا پسند ہے، لال رنگ دا اونٹ بڑا پسند ہے. آج بھی عرب دی منڈی دے اندر سب تو مہنگا اونٹ لال رنگ دا اونٹ ہے. آج کل مولوی آج کل لوگ آندے نے مولوی صاحب نے بڑی مہنگی گڈی رکھی ہے، مولوی صاحب بڑے مہنگے سوٹ پاندے نے، اے دیکھ لو دکھلاوا کردے نے. نانا میرے دوستا میرے نبی نے بھی ہمیشہ اچھی تے قیمتی تے مہنگی چیز پسند کیتی ہے. آقا نو لال رنگ دا اونٹ پسند ہے بھی بڑا مہنگا. پورے اونٹاں دے قافلے دے اندر ایک ہی اونٹ جڑا لال رنگ دا وے. میرے نبی نے نظر دڑائی ہے، لال رنگ دے اونٹ دی مہار پھڑی ہے، اے دی رسی پھڑ لئی، نکیل پھڑ لئی. آئیے ذرا غور کیجئے. آقا اس اونٹاں دے قافلے دے مالک نو آندے نے اے اللہ والیا کنے پیسے لوے گا؟ اے آندا میں پیسے نہیں لینے، میں تے نے سا کھجوراں لینیاں نے. میرے نبی نے کٹائیاں بھی نہیں تے ودائیاں بھی. اچھی بولو نہیں. اور میری ماں بہنوں سنن والیو آئی کل ایک دکان تے چیز لین جان گے وہ دکاندار دا پہلے گھنٹا کو سر کھان گیا انجی ہے نا. معذرت دے غصہ نہیں کرنا. نبی پاک نے منع کیتا عورت نو کہ کسے غیر محرم دے نال گل نہ کرے، لیکن ساڈیاں بیبیاں گھنٹا نہیں لا چھڑدیاں دکان تے. پھر اگر کوئی دکاندار دا ہاتھ لا گیا جُتی بھی لا لیندیاں نے انجی ہے نا. بھائی او دا کی قصور ہے؟ ماتے تو دی آپ ماری ہے. آئیے میرے نبی نے بحث نہیں کی تھی، خرید و فروخت سے بحث نہیں کرنی چاہیے. نبی علیہ السلام نے دا مہار پڑی ہے
जग्गां दे पीर लैके तुर पे ते जड़ा बंदा ऊंठां दा जड़ा मालक है ये आंदा जदों ये बंदा आया सी चेहरा तकी जाना वा जदों टुर पिया मगरों कंड तकी जाना वा एडा सोहना चेहरा ते एडी सोहनी कमर मैं कदी नहीं वेखी अल्लाहु अकबर कबीरा आका दे चेहरे दा जमाल वेखिया ते पैसे लैणे ही भुल जांदा वे आका दे चेहरे दा कमाल वेखिया ते खजूरां लैणियां ही भुल जांदा वे नबी पाक नजरां तो ओझल होए ना अल्लाहु अकबर कबीरा एदे नाल दा जड़ा पार्टनर आ जांदा है भाईवाल आ जांदा है जिदे नाल मिल के इन्हें काफला ऊंठां दा ले आंदा है ए बंदा के आंदा इस बंदे नू हां भाई ऊंट बेच दिता ही आंदा हां ऊंट ते फरोख्त कर दिता वे आंदा पैसे ले लेनी आंदा ओदे चेहरे दा जमाल ही इन्ना सी पैसे लैणे ही भुल गया पैसे ओ कोई घर पता पूछिया ही नहीं हुण साडे ढाई मेरी चीज चढ़ी होए हां भला बोलो यार ऊंट किन्ने दा भला आ गए हो माशाल्लाह तुसीं किन्ने दा ऊंट भला 2 लाख रुपए दा ऊंट मैं पिछले जुम्मे दसिया सी हुण साडे हथ 125 चढ़े असीं लभना बोलो यार अहां तो रायवेंड छड़ के लोर जाके बस पैना कि नहीं यार गल ठीक है ना इत्थे जुम्मा पढ़न आउंदे आ पुरानी जुत्ती पा के नवीं पा के अल्लाह बेली जलसियां दे वही हाल है अफसोस इस मुसलमान दे उत्ते आइए जरा गौर कीजिए मुसलमाना तू ते ओ मुसलमान सा जिदी चाल ते डाल वेख के अंग्रेज ने कलमा पढ़ के मुसलमान होया सी ओए मुसलमाना तू ते ओ मुसलमान सा जिदी गल्लां दी गुफ्तगू सुन के यहूदी कलमा पढ़या करदे सन अल्लाहु अकबर कबीरा अल्लाहु अकबर कबीरा आइए जरा गौर कीजिए नबी पाक नजरां तो जलोगे ए दोवें बंदे लड़न लग पे ने ए आंदा पैसे भी नहीं ले ते घर पता भी पुछया बोलो यार नहीं पूछया कर पता भी नहीं पूछया पैसे भी नहीं ले ऐसे ही काफले च कम्मा आईए मां दिए पुत्रो लड़ दे क्यों नी अम्मा ने एडा कीमती ऊंट में किसे नू दे छड़िया ओदे कोलों पैसे भी नहीं लेवे ओदे कोलों घर पता भी नहीं पूछया एवें ऊंट दे छड़िया सू मां दिए पुत्रो लड़ो ना जे ओ पैसे नहीं देगा ते मैं दे देंगी नी अम्मा तू ओनू जाननी है फरमाया पुत्रो जानती मैं भी कोई नहीं इधरों आया ते इधर तुर गया वे लेकिन गल्लां इहदे नाल करदा सी चेहरा मैं पई तक नहीं सा एडा सोहना चेहरा कायनात च किसे झूठे बंदे दा हो ही नहीं सकदा किन कौन तारीफा कर रहा उची बोलो और बोलो यार मां कर रही है ना ते कलमा तो नहीं ना पढ़िया जे और बोलो यार फिर मैं क्यों ना कह दिया अपने ही नहीं बेगाने भी सरकार की बातें करते हैं ऊंची कह दो सुभान अल्लाह अपने ही नहीं बेगाने भी सरकार की बातें करते हैं दुश्मन मेरे आका के किरदार की बातें करते हैं अपने ही नहीं बेगाने भी सरकार की बातें करते हैं वशम्स कहीं वल्लैल कहा वल फजर कहीं पर फरमाया वल फजर कहीं पर फरमाया खुद कुरआन में अल्लाह ताला भी खुद कुरआन में अल्लाह ताला भी खुद सरकार की बातें करते हैं अपने ही नहीं बेगाने भी सरकार की बातें करते हैं दुश्मन मेरे आका के किरदार की बातें करते हैं। ए अम्मा ने कलमा नहीं पढ़िया उची बोलो कलमा नहीं पढ़िया ते की कह रही है सफाइयां किदियां दे रही है उची बोलो ए सीरत ए वे सीरत सफाइयां मेरे सफाइयां मेरे आका दियां दे रही है कलमा नहीं पढ़िया मुसलमान नहीं होई शाम पेंदी है मेरे नबी दे सहाबा कम्मा कारां तो आए ना अल्लाहु अकबर कबीरा तवज्जो मेरे वाल रखो मेरे नबी दे सहाबा कम्मा कारां तो आए ना मेरे नबी पाक ने करके 2 थाल खजूरां दे रखे ने 2 थाल 2 प्लेटां खजूरां दियां पईयां ने आका फरमांदे ने मेरे सहाबियो जी जी रब जी नबी पाक जी की गल है फरमाया खजूरां दे थाल लै जाओ जेड़ा मदीने तो बाहर काफला बैठा है ओनू जाके पहले रजा के खवाया जे जेड़ियां बाजां उथे ऊंट दियां तोल के बोलो यार बोलते छड्डो ऊंट दियां तोल के दे आया जे
ہن آقا دی فقاہت دیکھو، نبی دی سیرت دیکھو. ساڈے نال دا کوئی بندہ ہوندا نا پہلے دیا جے اونٹنیاں تول کے باجاں نوں اوتھے ہی پھڑایا جے، لیکن میرا نبی مہمان نواز ہے. ایویں ایک دوسرے دی دعوتاں کرن تو ڈریا نہ کرو، ایک دوسرے دی دعوتاں کرن تو ڈریا نہ کرو. اگر دعوتاں کرنا کسی دے پیسے گھٹ جانو میرے کو لے لو، ٹھیک ہے نا گل. دعوتاں کریا کرو. نبی پاک نے فرمایا سلام نو عام کرو تے دعوتاں بھی عام کرو. دعوتاں بھی اپنے یاراں بیلیاں نو کھوایا کرو. کسی نے مینوں کھوانی ہوئے میں بھی حاضر ہاں. آئیے ذرا غور کیجئے. نبی علیہ السلام نے کر کے ایک کھجوراں دے تھال صحابہ نے پھڑے نے. اس قافلے دے کول میرے نبی دے صحابہ آئے نا. اللہ اکبر کبیرہ میں قربان جاواں. اور رائے ونڈ دے عباسیہ دا گرتوان والے ہو، قرآن دیو پروانے ہو، حدیث دیو دیوانے ہو. میرے نبی دے صحابہ تھال لے کے آقا علیہ السلام دے تھال کھجوراں دے لے کے اس قافلے کول پہنچے نا. اس قافلے نو پہلے بٹھا کے رجا کے کھجوراں کھوائیاں. اللہ اکبر زمزم پہ آیا. بعد چوں انہاں نو کھجوراں تول کے دے وی دتیاں. اے جڑے بندے نے دوویں کی آندے نے جڈی سونی صورت ویکھی سی اس تو دگنی سیرت ویکھ لئیے. تے نال ہی آندے نے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ. کیوں نہ پڑھ دے لقد جاءکم رسول من انفسکم. اور نبی تو آڈے کو لایا بوجھ لان والا. آئیے غور کیجئے ایک اور واقعہ سن لیجئے. اے ویکھ لے میرے دوستا، ایک بندہ ہے جدا نام ابن رکانہ. کی نام ہے؟ ابن رکانہ. اے بندہ ہن جڑا نا عرب دا منیا ترنیا پہلوان. تے نبی پاک لنگ رہے نے تے آقا علیہ السلام نو آندا ہے میں سنیا تو نبی ہے صلی اللہ علیہ وسلم. آنا انج کر میرے نال کشتی کر لے. اگر مینوں ہرا لویں گا میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا. تے نال مدینے دے چوک دے اندر میرے ابو بکر صدیق نے حضرت ابو بکر آمدے نے سونیا اے نال کشتی نہ کڑیا جے. یار گل توجہ نال سنیا جے. میرے ابو بکر آمدے نے سونیا اے نال کشتی نہ کریا جے. فرمایا صدیق کیوں نہ کراں؟ فرمایا اللہ دے نبی یہ بڑا وڈا پلوان ہے تانوں کدے سٹ نہ لگ جائے. اور میرے ابو بکر نو گالیاں دینے والو آ ویکھ لے میرے نبی دیاں راکھیاں میرا ابو بکر پیا کر دئی. اللہ اکبر کبیرہ. آقا فرماندے نے ابو بکر اج رب دی قدرت دے نظارے ویکھ لے. ایتھے بندا کی ہے؟ میرے نبی کھاڑے چ لتھدے نے تے سامنے ابن رکانہ کھڑا ہے. اے رکانہ انج کر کے جناب بڑیاں ڈنڈ تے بیٹھ کا لگاندا ہے، صافے کس لیندا ہے. تے میرے نبی نو آندا ہے تسی بھی صافے کس لو. آقا فرماندے نے آندا سونیا تسی بھی نگوٹے کس لو. میرے نبی آندے نے رکانہ نبیاں دے نگوٹے کسے ہوندے نے تو اون والی گل کرنا. اے رکانہ آیا میرے نبی دے ول آندا ہے للکار دا ہوندا پھنگار دا ہوندا. میرے نبی نے اینو پھڑ کے زمین تے اس طرح لٹایا جویں دودھ پلا کے ماں بچے نو زمین تے لٹا دیندی ہے. اے آندا سونیا پتہ نہیں چلیا ایک دفعہ پھر آ جاؤ. میرے آقا آندے نے رکانہ پھر آ جا. پھر آ جاندا کشتی کرن واسطے. میرے نبی نے پڑھ کے پھر نو زمین تے لٹا دیتا ہے. آندا سونیا پیر تھڑک گیا ایک دفعہ پھر آ جاؤ. میرے نبی آندے نے رکانہ اپنی تسلا کر لے پھر آ جا. اللہ اکبر کبیرہ. میرا نبی او نبی ہے جڑا کشتیاں کر کے بھی لوگاں نو جہنم چو بچاندا ہے. اللہ اکبر کبیرہ. میرے نبی نے کر کے پھر آندا سونیا اگر ہون ہراؤ گے تے 10 بکریاں بھی انعام دیاں گا. اللہ اکبر کبیرہ. پھر آیا میرے نبی نے پھر لٹا دیتا ہے. آندا سونیا آخری وری ہو جائے ہون ہراؤ گے تے 10 بکریاں اور کنیاں ہوئیاں بولو یار 20 صاحب جنگا جنا 20 بکریاں. آقا آندے نے رکانہ پھر آ جا کوئی مسئلہ بولو یار. اے وے موحج نو کدی فکر ہوئی نہیں. رکانہ پھر آیا میرے آقا نے پھڑ کے زمین تے لٹا دیتا ہے تے لمے پہ آندا سونیا
آقا آندے نے رکانا 20 بکریاں پکیاں ہو گئی رکانا آندہ 20 نہیں رکانا 20 پکا ہو گیا وے تے لمے پہ آندہ واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسول کیوں نہ پڑھتا لقد جاءکم رسول من انفسکم اور ترجمہ سنا دیا ترجمہ اندر ورفانا کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے سب نالوں اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم اور 4 چفیرے پیاں سونے دیاں تمانی کھلک مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے پسروری اتے فضل غفار دا نام محمد والا جے نہیں اعتبار چلو مکہ شریف نہیں اللہ سب نو لے جاؤ چی آپ ان کہہ دیو اللہ سانو سب نو لے جا اللہ ایسے ہی سال لے جا جے نہیں اعتبار چلو مکہ شریف نہیں جس دا بانی نبی سلطان حنیف نہیں ہر ملکوں پہنچن جوان ضعیف نہیں گورے تے کالے نہیں کوئی اوتھے نتار دا نام محمد والا صلی اللہ شاہ عبدالغنی جتھے لیٹے دعا کرو اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نزول فرمائے اللہ اکبر کبیرہ اے نبی کلمہ پڑھ لیا پھر مننا پوے گا لقد جاکم رسول من انفسکم عزیز علیکم عزیز علیکم فرمایا جیڑا نبی آیا توڑے تو بوجھ لان آیا حریص علیکم او نبی دے اتے توڑیاں پریشانیاں گراں گزر دیاں نے آویخ لے پریشانی کی میں گراں گزر دیئے ایک بندہ آیا میرے نبی نماز پڑھا کے مسجد نبوی دے مسلح سے بیٹھے نے تے رمضان دا میں ایک بندہ جاندہ ہے حضرت ابو ہریرہ دے نے میں نبی پاک دے کولی بیٹھا ہاں اے بندہ آکے توجہ میرے وال کیجئے اے بندہ آکے کر کے آندہ کیے آندہ سونیاں بڑا کم خراب ہو گیا آقا فرماندے نے میرے یار کی کم خراب ہو گیا اے آندہ سونیاں بڑیاں غلطیاں ہو گئیاں بڑیاں خطاواں ہو گئیاں آقا فرماندے نے کی خطاواں ہویاں نے اے صحیح البخاری دی روایت جے تے جامع الترمذی دی بھی روایت ہے سند دا بھی میں ذمہ دار ہاں روایت بھی صحیح ہے حسن درجے دی ہے اللہ اکبر کبیرہ اے بندہ کے اندر سونیاں ایک تے رمضان دا مہینہ سی دوجا میں روزہ بھی رکھیا سی تے گناہ بڑا وڈا کر بیٹھا ماں آقا فرماندے نے کی کر بیٹھا میں اندر سونیاں اپنی بیوی دے نال ہم بستری کر بیٹھا ماں اپنی بیوی دے نال میں علیحدگی دے اندر وقت گزار بیٹھا ماں روزہ بھی میں رکھیا سی سونیاں میرے تے کیڑی حد لگے گی میرے تے کی بنے گا آقا فرماندے نے میرے صحابی تیرے کول کوئی غلام ہے کہ نہیں آمدہ سونیا غلام کوئی نہیں میرے آقا فرماندے نے تیرے کول مال ہے کہ نہیں انج کر جا کے مسکینہ نو کھانا کھلا دے آمدہ مال بھی کوئی نہیں آمدہ سونیا میں تے آپ ہی مسکینہ میرے کول تے آپ ہی کھان نو لبدا کچھ نہیں تے تسی آمدے ہو کہ مال تقسیم کر دے اللہ اکبر کبیرہ اگر آج دے دور دا کوئی پیر ہوندا کوئی ولی ہوندا
یقین کرو اس بندے نو مارنا شروع کر دیندا او ظالما گناہ بھی کر بیٹھا میں کفارہ دین واسطے رب کو معافیاں منگن واسطے بھی تیرے کول کوئی چیز موجود کوئی نہیں گناہ بھی کر بیٹھا میں لیکن او جڑا نبی ہے حریص علیکم او جڑا نبی ہے او جڑا نبی حریص علیکم ہے او نبی رحمت للعالمین ہے او نبی شافی مذنبی ہے اللہ اکبر کبیرہ میرے دوستا میرے نبی آدھے نے انج کر کے دی باں تو پھڑیا تے انج کر کے مسلح دے نال ہی بٹھا لیا آقا فرماندے نے تھے بہ جا دجے پاسے میرے حضرت ابو ہریرہ بیٹھے نے اے بندہ بیٹھ جاندا ہے میرے آقا فرماندے نے کچھ دیر گزر دی ہے ایک بندہ ہو رہا صحابی آندا ہے انہیں کھجوراں دا تھال پھڑیا ہے اس دے اندر کم از کم کوئی ایک من کھجور ہے تے جناب سر تے چکی لے آ رہا ہے تے نبی پاک دے کول آ کے زمین تے رکھ داوے تے آقا نو فرماندا سونیا اے کھجوراں صدقہ نے میرے نبی نے ایسے ہی صحابی نو آکھیا کنوں بولو یار کنوں کیا بولا دھیان نہ سنیا کرو جنہیں گناہ کیتا ہے فرمایا صحابی نو پھڑ لے اس ٹوکرے نو پھڑ لے تے جناب غریباں چ تقسیم کر دے اے صحابی آندا سونیا میرے تو وڈا مدینے چ غریب بھی بولو یار سونیا میرے تو وڈا غریب کیڑا جے ایک آئے تو غریباں جے بھیجن لگے ہو آقا مسکرا پہ حدیث دے الفاظ نے میرے نبی ایڈنا زور دی مسکرایا آقا دی داڑا نظران لگ پئیاں حضرت ابو ہریرہ دے نے اللہ اکبر کبیرہ میرے دوستو اردا گرد تو آن والے ہو قرآن دے ہو پروانے ہو حدیث دے ہو دیوانے ہو میرے آقا مسکرا پہ آقا نے کر کے آکیا فرمایا میرے صحابی انہاں کھجوراں دے ٹوکرے نو اپنے کر لے جا اللہ پاک نے تیرا گناہ اونجی معاف کر دیتا ہے ایسے آبی مسجد نبی چوں باہر نکلے ہیں تے نکل کے باہر آندہ کی حضرت ابو ہریرہ نو آندہ نبی پاک دے کول آن تو پہلے میں اپنی بستی دے سرداراں کول گیا سا اونا سرداراں دے کول میں گیا سا اونا سرداراں نے میرے تے بڑی سختی کی تھی کسے نے آکھیا ساڑی بستی چھڑ جا تیری وجہ تو ساڑے تے عذاب آ سکتا ہے کسے نے کچھ کیا کسے نے کچھ کیا لیکن نبی پاک دے کول آیا وہاں اینا نرمی کرن دی خیر کر چھڑیے پھر مننا پوے گا لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اور نبی بوجھ اتارن والے بن کے آئے آئیے غور کیجئے ایک اور واقعہ سن لیجئے آخری بات کر کے بات نو ختم کرا نبی پاک نے مکہ و ہجرت کیتے کی تھی ہے بولو یار مدینے کی تھی ہے نا سوچ لے آج مدینے ہجرت کی تھی راہ دے اندر میرے نبی دے مرید نو انج کر کے بھوک لگ جاندی ہے حضرت ابو بکر نال لے اور میرے دوستا دنیا دا کوئی ایسا سفر نہیں جتھے میرا نبی ہوئے تے میرا صدیق نہ ہوئے اللہ اکبر کبیرہ سوائے معراج تو ایسا کوئی سفر نہیں جتھے نبی ہوئے تے صدیق نہ ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے نبی پاک دے نال لے کہ چل دے جا رہے نے تے راہ دے اندر بھوک لگ جاندی ہے میرے ابو بکر آندے نے سونیا بھوکاں بڑیاں لگ گئی ہیں میرا ابو بکر جڑا مکے دے چودھریاں چو ایک چودھری سی ایک او وقت سی جدو روٹی مکدی نہیں کرو روٹی نہیں سی مکدی مدینے دا مکے دا سب نالو وڈا تاجر بعد نے لکھیا عرب دا سب نالو وڈا تاجر ابو بکر سی لیکن اج نبی نال یاریاں پائیاں نے تے او وقت آیا کہ کھان پین نو کچھ نہیں لبدا نبی نال یاریاں پائیاں نے اج او وقت آیا کہ بھوک بڑی لگ گئی ہے اللہ اکبر کبیرہ اور میرے دوستا اردا گرد تو آن والے ہو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے نڈالو کے زمین تے بہ جاندے نے میرے ابو بکر آندے نے سونیا میرے کولو تریا نہیں جاندا میرے نبی نے انج کر کے نظر دڑائیے تے سامنے ایک چگی نظر ہوندی ہے کی ہوندی ہے او معبد دی چگی
اللہ اکبر. فرمایا ابو بکر یار اتھوں تک میرے نال جا سکنا جی جا سکنا وا سونے. فرمایا اج کر کے چکی دے کول گئے نا تے اے دا دروازہ کھٹکھٹایا تے سمسام مولانا سمسام پتہ کی آندے نے بابا جی آندے نے کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی اور رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی ام معبد نام صدامن تے سی مسکین نمانی تے کر دے وچ ایک بکری بنی اور آوڑ دے عباسیہ کر دے اندر ایک بکری بنی لاگر درد رجانی ہے کچھ کھاون پیون کارن نبی نے عرض سنایا تے ماں کی آندھی ہے صدقے جامع کچھ نہیں حاضر مائی نے اگو عرض سنایا فرمایا ماں دروازہ کھٹکھٹایا فرمایا ماں کوئی گھر کھان پینو ہے ہی اللہ اکبر قاری صاحب توجہ فرمایا ماں دیے پترو کچھ نہیں فرمایا ماں سامنے بکری بنی ہے فرمایا پترو بڑے سالاں تو بیمار ہے او دودھ اچھی بولو نہیں دے سکتی اور بڑے سالاں تو بیمار ہے او دیتے تھانی سک گئے نے اللہ اکبر کبیرہ میرے نبی آندے نے سونیا میرے نبی آندے نے نہیں اماں جی میں نو چون دیا اجازتہ دے دینا ماں دیئے پترو کھلو جاؤ میں نو ذرا توڑے چہرے تے ویکھ لین دے ہو ایڈے سونے چہرے کدی پوری زندگی چھ ویکھے ہی کوئی نہیں تے پتہ نہیں بات چو بھی ویکھے جانے نے کہ نہیں اللہ اکبر کبیرہ میرے نبی دا چہرہ ویکھ لے آقا دی صورت بھی اللہ نبی دی سیرت بھی اللہ جے میرا نبی کردار دا بھی اللہ تے چہرے دا بھی اچھی بولو اللہ وی اللہ اللہ اکبر کبیرہ جے آج دا کوئی پیر کوئی مولوی ہندہ نہ مائی رہندی نہ بکری اچھی بولو نہ کلی نہ جلی اور کچھ رہنا سی بولو یا نہیں سی رہنا اللہ اکبر کبیرہ آج کل دے سوشل میڈیا تے ویکھی دے یار دین دے علماء جنہاں نو مولوی حضرات ہے کہ لوگ کیوں آندے نے انہاں دے کام ہی ایسے ہو گئے اور رات ایک میں ویکھ رہا تھا میڈیا دے ہوتے او بندے نے ایک بچے نہ زنا کیتا ہے مسجد دا کاری ہے اور اپنے منہ اقرار کر رہے ہیں اور دیکھیے لوگوں جڑے لوگ انہاں دی کفالت کر دے نے نا اوتھے پھر ایک بندے دا فون آیا کوئی تو او دے کہندے مولوی نو چھڑ دتا گیا میری ایک بات یاد رکھو جڑے لوگ انہاں لوگاں دی کفالت کر دے نے کل قیامت نو انہاں دے نال کھڑے ہون گے اور آئیے میرے دوستو احباب جنہیں بھی آئے میری پردے چ بیٹھ کے سنن والیاں ماواں بہناں سارے بات دا عزم کر لو لوگوں کدی برائی دا ساتھ نہیں دینا برائی دا ساتھ دیو گے دو چیزاں دا نقصان ہوئے گا ایک تیری زندگی دے وچوں تیرے کاروبار چوں رحمت ختم ہو جائے گی نمبر دو تیرے منہ چہرے تے لعنتاں برسے گی اللہ اکبر اے ویکھ لو ساڈا نبی ہے اور بی بی بھی جنگل چ کلی ہے تے نبی پاک بھی بولو یار کلے ہی نے نا جنگل بھی آبان ہے کوئی مارکیٹ کوئی دکان نہیں تے لیکن میرے نبی نے گل کیتی ہے تے نظراں نیویاں کر کے کیتی ہے حدیث دے الفاظ دے آقا نے ماں دی اکھ پاک گل نہیں کیتی اللہ اکبر فرمایا اماں چوندیاں اجازتاں دے اے ساڈا نبی ہے جڑا بلکہ میں کہاں گا ساڈے سب دا نبی ہے جڑا جنگل بیابان دے اندر ایک بکری چون دیاں اجازتاں پیا منگدا ہے ماں دی پترو میں آنیاں او بڑے سالاں تو بیمار ہے تسی آندے ہو مینوں چون دیاں اجازتاں دے دینا اماں دی تواڈے چہرے وینیاں حیران ہو جانیاں تواڈیاں گلاں سننیاں پریشان ہو جانیاں ایڈے سونے چہرے کدی نہیں دیکھے لیکن تواڈیاں گلاں وی بڑیاں عجیب نے اللہ
اکبر کبیرہ. اما چوندیاں اجازتاں تے دینا ماں دی اچھا جاؤ پترو چولو تے میرے نبی نے جا کے تھنا نو ہاتھ لایا اور چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا. میرا ویکھ لے چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا. سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نہیں سال 18. فرمایا ماں چون دی اجازتاں مل گئیاں جا کے تھنا نو ہاتھ لایا پہلی تار ماری زمین تے ماں کوئی بانڈا دے. ماں نے کیا کھچیاں کچیاں کوئی تار نکل آئی ہونی ہے ایڈا کو گلاس لے آگے دیتا گلاس بھر گیا. فرمایا اماں اور بانڈے دے. فرمایا پتیلی آئی وہ بھی بھر گئی دیج کا آیا وہ بھی بھر گیا. جناب کر دے پانڈے سارے مفسرین نے لکھیا بھر گئے کوئی برتن بچیا نہیں. تے بکری دے تھنا جو دودھ بھی مونجی ہے جی میں کڑے آئی کوئی نہیں. اللہ اکبر اے ویکھ لے پیران دا پیر. اللہ اکبر کبیرہ. میں کیا مائے 18 بڑے سالاں تو بیمار نہیں سی اے بکری بلکہ اسے مسافر دا انتظار پئی کر دی سی. اللہ اکبر کبیرہ. او اردا گرد تو آن والے ہو قرآن دیو پروانے ہو اے اما آندی ہے پترو پانڈے مک گئے نے. او دوستا او جنگل بیابان سی کیڑا کوئی سٹیل دی دکان سی. اللہ اکبر کبیرہ. پانڈے مک جاندے نے اما نو نبی پاک نے دودھ رج کے پیایا ابو بکر نو بھی پیایا خود بھی پیتے نے پانڈے بھی پڑے نے تے تھن بھی پڑے نے تے ٹھڈ بھی اچھی بولو پر گئے نے تے میرے نبی تر جاندے نے. اے اما آندیے پہلی گل تے وے میں ایڈے سونے چہرے اس تو بعد کدی نہیں ویکھے تے دوجی گل کی ہے دوجی گل اے وے اے بکری 18 سال زندہ رہی ہے تے دودھ دیندی رہی ہے. اوے رائے بنڈ دے عباسیہ پھر تینوں مننا پوے گا میرا محبوب پوری کائنات وچوں آلہ پوری کائنات وچوں بالا. وہ کیوں نہ کہہ دیا سرکار جیا سونا نہ ہویا نہ ہونا ہے. اچھی کہہ دیو سبحان اللہ. نات نبی دی سن کے سبحان اللہ کہنا حق باندھا کہ نہیں اچھی بولو باندھا نا. سرکار جیا سونا نہ ہویا نہ ہونا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنونا ہے. دل کر دائے مر جاواں جس دن دا میں سنے آئے دل کر دائے مر جاواں جس دن دا میں سنے آئے ویچ محشر دے آقا نے دیدار کرونا ہے. جدو انگلی ہلاؤں دینے چن توڑ دکھان دینے سو رب دیو چن فل کی میرے نبی دا کھڑونا ہے. اوہ اسی آپ تے ماڑے ہاں نسبت نو سڑی ول ویکھو اسی آپ تے ماڑے ہاں نسبت نو سڑی ول ویکھو جیدے ول ہے سڑی نسبت فلکاں دا پرونا ہے. دنیا دیاں سفران تو بندہ تھک بھی تے جاندہ ہے اور رائے ونڈ دیاں سفران تو جلال پورے دیاں سفران تو پسروری تھک بھی تے جاندہ ہے پر جو سفر مدینے دا ہر بار بڑا سونا ہے. سب رستے مدینے دے آخری گلہ جی آخری گلہ سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے جڑا روزے نو جاندہ ہے بازار بڑا سونا ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.